مینوں اچھا تے نہیں لگ رہیا۔ کی اچھا نہیں لگ رہیا؟ آج کپڑے دھو دو۔ اگے امی دے دھوتے، ہن میرے تے آپدے دھو دو۔ الرحمن الرحیم۔ ہائے چسکے، یقین کر جا، بڑا پانی آ رہیا میرے منہ چ تاں۔ نہیں، ہور کر لے۔ تھوڑا جیہا ہور پا لے نا، پیاز بہت ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ الحمدللہ پیاز تے میں کٹ لیا تے ہن باقی ادرک لہسن جیہڑا نا ہن چھلنا شروع کر دتا۔ ادرک چھلیا گیا، لہسن چھلن دی واری آ گئی۔ الحمدللہ جی، اگ بل گئی ہے تے جس ساگ دے نال اسیں کل 71 دی جنگ لڑی ہے نا، اوہدے واسطے ادھر مقدس نے سامان وی تقریباً تیار کر لیا۔ چھل لیا لہسن لہسن، ادرک۔ آ ٹماٹر وی وچ پانا؟ ہاں جی۔ ٹماٹر پیندا ساگ تڑکے چ؟ کیہڑی شے چ نہیں پیندا؟ تڑکے چ تے میرے خیال نہیں پیندا۔ ماشاءاللہ جی، ہن ساگ نوں تڑکا لگن لگا وا۔ کل دی محنت جیہڑی ہے نا، اج جیہڑی ہے کمپلیٹ ہو جائے گی۔ تے ہن سارے برتن جیہڑے رکھدے آں، مصالحہ میرا ہلے چارپائی تے پیا، پانی نال دھونا۔ ایہہ وی دھو دے، دھو دیاں؟ ہاں جی۔ پیاز واہوا نہیں کٹ لیا مقدس؟ پیاز واہوا نہیں؟ جیہڑے ہانڈی چ پے گئے، پے گئے، باقی فیر رکھ دے۔ چلو۔ فیر استعمال ہو جائے۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آہ ساڈا ساگ ہے جی، ایہہ ہن پتہ نہیں ہور نہ مینوں مدھنا پوے۔ کھولو جی، گولڈ فوڈ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مدھن دی ضرورت نہیں امی، ہے؟ ہن تاں مدھنا نہیں مارنا۔ مدھیا پیا نا؟ گڈ ہو گیا۔ بس صحیح ہو۔ تدے میں رات دا موڈھا میرا درد کر رہیا۔ ماشاءاللہ جی، تڑکا لگن لگا۔ یقین کر جو، میں پچھلے سال مقدس سردیاں دا ساگ کھادا سی، سردیاں چ۔ پچھلے توں پچھلے سال۔ پچھلے توں پچھلے سال، یعنی کہ ہن 2 سال بعد جی اج اسیں ساگ اپنے گھر بنایا۔ دوجی واری۔ نہیں، سانوں کسے دتا ہی نہیں ہے۔ کھانا دور دی گل، گھر بنانا دور دی گل، سانوں جی کسے دتا ہی نہیں ساگ۔ کیونکہ ایہہ سوغات ہی ایسی، جیہڑا ہی بناندا، اوہ کہندا، "یار، ایہنوں سائیڈ تے کر لو۔" لیکن آنڈھیاں گوانڈھیاں دا خیال رکھنا چاہیدا۔ ماشاءاللہ جی، گھے پگھر گیا ہن۔ گھے گرم تھوڑا جیہا۔ ایہدے نال ہی اک مینوں سچ یاد، او تیرا، اوئے ہوئے ہوئے، چھٹے اڈ رہے ہیں۔ دھیان نال پا نا۔ ماشاءاللہ جی، ساڈے دھپ وی آ گئی تے امی جان دھپ سیک رہی تے دوپٹہ وی الٹا کیتا ہویا ہے۔ واہ میری پیاری ممی جان، مائی موم، مائی موم، مائی موم، ادھر دیکھو۔ ماشاءاللہ جی، دوپٹہ امی جان دا سدھا کر دتا جی۔ پیاز جی اسیں ایڈوانس ہی کٹ لین، تاکہ نیکسٹ جدوں ساگ نوں تڑکا لانا، کٹن دی ضرورت پوے، کڈھو شاپر وچ تے ہانڈی سٹ دیو۔ ایداں ہی ہے؟ زیادہ کٹے گئے۔ زیادہ کٹے گئے، بڑی گل ہے، توں سچی گل کیتی ہے۔ ایہہ جے کیوں لیندے؟ پیسے نہیں بھرنا۔ امی، رس ہوندا ہی ایسے رنگ دے نا، ویکھ ایسے رنگ دے۔ ہن ایہہ رس چینج ہو گئے، نویں مشیناں آئیاں۔ اوہ اگلے رس امی بناندے سی ہتھاں تے، تے اوہ وائٹ ہوندے سی، سفید ہوندے سی۔ ہن مشیناں آ گئیاں بڑیاں VIP تے نویاں نویاں۔ ہن رساں دا کلر ایداں دا ہی ہے امی۔ ایہدے کول۔ نہیں، ہن ایہہ اصل کلر ایہی ہے امی رساں دا۔ ٹینشن نہ لوو، پیٹ بھر کے کھاؤ۔ آہ کی شے وچ؟ کی؟ آہ وال۔ او نہیں، نہیں، وال نہیں ہے، رس دا کوئی چیز گریا ہے، رس دا۔ وال نہیں ہیگا۔ ادھر جی کنی کو دیر رہ گئی ہے؟ پیاز تے تیرے براؤن ہو رہے ہیں تے ماشاءاللہ جی ادرک لہسن وی کٹیا گیا ہے۔ پیاز بالکل براؤن کرنے آ؟ ہلکے؟ ہلکا جیہا کرنا۔ ہلکا؟ ہاں، ٹھیک ہو گیا، گڈ ہو گیا۔ ماشاءاللہ جی، نظارے، اج تاں ساگ دے نظارے جے۔ کاش کدے دیسی گھے ہوندا نا مقدس، یقین کر جا ساگ منہ نالوں نہیں سی لینا۔ اچھا۔ ہاں، کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ دیسی گھے وی لے آواں گے۔ شکر ہے الحمدللہ، اللہ پاک نے ایہہ وی دتا۔ ہاں، ویسے اللہ دا شکر ادا کرنا چاہیدا، کروڑاں شکر ہے، توبہ استغفار، یا اللہ معاف کرے۔ میں ویسے اک ضروری گل کر رہیا، میں ایہہ نہیں کہہ رہیا، اللہ دا شکر ہیگا ہر حال وچ انسان دا، لیکن ویسے میں گل کر رہیا بھئی ٹیسٹ دی گل کر رہیا۔ ہاں، فیر ٹیسٹ ڈبل ہو ڈبل ہو جانا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے چسکے، یقین کر جا، بڑا پانی آ رہیا میرے منہ چ تاں۔ ہن روٹی کھان دا وی مزہ آندا۔ ہاں۔ ہن پانی بالکل سک گیا اپنا، ہے نا؟ نہیں، ہور کر لا۔ تھوڑا جیہا ہور پا لا نا، پیاز بہت ہے۔ ہن ادھر رکھ دیاں۔ سوچیا تاں سی جی بڑا سی کہ ساگ سرسوں دے تیل وچ بنائیے یا گھے چ بنائیے، لیکن امی جان فیر کہندے کہ جی نہیں، تسی گھے ڈالڈے دے وچ ساگ نوں تڑکا لاؤ۔ فیر اس واسطے اسی ساگ ڈالڈے نوں نال تڑکا لایا، ایداں ہی ہے نا؟ ماشاءاللہ جی، الحمدللہ میری روٹی پک گئی ہے جی۔ تے مینوں کہہ رہی مقدس کہ تسی کھاؤ۔ تے جی میں کرنا جی ہن بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیہڑے میرے بھین بھائی نے کھانا جی، بسم اللہ، ساگ واسطے آ جاؤ، حاضر ہاں جی۔ ادھر چاہ میرے واسطے امی بڑی بیٹھے، نال ساگ تے پراٹھا۔ دے جی روٹی، بسم اللہ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امی، آہ تھلے پانی پیا پھڑایا جے۔ الحمدللہ جی، کھانا میں کھا لیا تے مقدس کھا رہی ہے۔ تے ہن امی کہندے نے، آہ میرے کپڑے تے ایہناں نوں دھو دے۔ تے مشین وچ میں سرف پا دتا تے ہن امی دے کپڑے دھو لینے آں۔ آہ مشین چلی جا رہی۔ ہن جی ایندا دروازہ چکدے آں، سرف میں پا لیا، مکس ہو گیا۔ ہن جی آہ امی دے کپڑے وچ پا دتے، ہن اینوں بند کر دینے آں۔ ماشاءاللہ جی، الحمدللہ، امی ہوراں دے کپڑے دھوتے گئے۔ آہ سارے امی ہوراں دے کپڑے دھوتے کھڑے، کیونکہ امی کہندے نے کہ میرے کپڑے کسے دے نال نہیں پانے، اپنے میرے الگ دھو۔ فیر امی دے جی الگ دھوتے، باقی جیہڑے گھر دے کپڑے چھوٹے موٹے میرے سی کہ مقدس دے، اوہ میں مشین لا کے الگ دھو رہیا۔ ہاں جی۔ اچھا تو نہیں لگ رہیا۔ کی اچھا نہیں لگ رہیا؟ آج کپڑے دھو دو۔ اگے امی دے دھوتے، ہن میرے تے آپدے دھو دو۔ اوہ تاں دھو لینے آں، بہرحال۔ آہی اک سوٹ آ۔ پکا اک سوٹ ہے۔ اچھا۔ برا نہ منیو، تہانوں اج میں نا دھوبی بنا دتا۔ کوئی گل نہیں یار، ایہہ زندگی چ اک دو واری ٹائم ہوندا۔ اللہ خیر کرے گا۔ کیہڑا بندہ دیکھو نا، دکھ سکھ دے وچ میاں بیوی اک دوجے دے ساتھی نے۔ فیر ٹھیک ہو گئی، میں تہانوں کوئی کم نوں ہتھ نہیں لان دیا کرنا۔ اللہ خیر کرے گا، بس دعا کر کہ اللہ پاک آسانیاں والا ٹائم لے کے آوے۔ آمین۔ الحمدللہ جی، کپڑے دھوتے گئے۔ امی نے اپنے کپڑے لاہ کے اندر رکھ لئے۔ اوہ سک وی گئے۔ اوہ سک وی گئے۔ ہن ساڈے کپڑے آہ کھڑے آ۔ ایہہ ہن صبح سکے گئے۔ ہاں، ہن خوش ہاں؟ بہت خوش۔ سب توں وڈی مصیبت جی آہ بھانڈے، اوہ ساگ والا پتیلا پیا آ، باقی چاہ چوہ والے ساگ نوں تڑکا لایا، ایہہ لکڑی دے کالے ہوئے۔ تے ایہہ دھپنے چھیتی۔ ایہہ دھپنے وی چھیتی نہیں، ایہہ تے زور وی بہت لگدا، نہ ایہہ تے ماں دھو سکدی ہے تے نہ مقدس۔ ہن کافی میرے بھین بھائی کہندے، بھائی مقدس دا خیال رکھیا جے اگے نالوں بہتا۔ آہ خیال رکھ رہے آں جی، آہ دیکھو، آہ تھوڑا خیال ہے۔ میری مت مر جاندی، روز صبح اٹھنا، شام تک چل سو چل، چل سو چل، گھوڑے طرح بھج بھج کے مت مر جاندی میری۔ آہ پتیلا بھابی ہوراں دے دھو کے جا کے دینا اوہناں نوں۔ کالا دیکھو کنا ہویا پیا سائیڈاں توں، آہ دیکھو کنا کالا۔ ایہہ لہنی وی اوکھی ہے کالک، رگڑ رگڑ کے، رگڑ رگڑ کے۔ بہت کیئر کر رہیا میں۔ کیئر ہو رہی میری، اپنی مت مر جاندی۔ سائیڈ تے اوہ امی، ہن آہ جیہڑا طوفان ہیگا، اینوں صاف کر لئیے۔ ایہی صاف کرن لگا میری ماں، ایہی دھون لگا، تسی سائیڈ تے ہٹو گے تاں۔ عمران آہ کر لا، مقدس ہوندی، عمران آہ کر لا، ماں ہوندی، وے عمران اوہ پیا اوہ کر لا، انج سارا دن۔ بہت اوکھا ہے، کی کر جائے تو۔ کنی کالک رڑھ گئی۔ ہتھ وی کالے ہوئے پئے۔ تے جی ہن کپڑیاں توں ویہلا ہو کے جی فیر تہانوں دکھایا سی میں برتن۔ آہ جی دیکھو جی منجی بھری پئی برتناں دی۔ نال ادھر اک ہور کم تیار، اک مکدا نہیں، دوجا شروع ہویا۔ ہن کی کم تیار ہویا پیا؟ بوتلاں۔ بوتلاں ویہلیاں پئی پانی والیاں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ وی بھری پئی۔ یار، ٹھنڈ وی بہت ہے، یقین کرے تے میری وی ہن اینڈ ہوئی پئی ہے، میں سارا گلا ہویا پیا۔ پین جوگیاں بس دو تن بھر لینے بس۔ میں تاں نا پہلے میں نہا نہ لواں۔ اک دو بوتلاں صرف بھر کے رکھ لئیے اندر۔ میں نہا لواں تے فیر بوتلاں بھر لیونے ہیں۔ ٹھیک ہو گیا۔ تے آہ برتن نچھڑے پئے، انہاں نوں ہن اک مہربانی کر چک کے اندر رکھ دے تاکہ چارپائی تیل تے بھجے گی تے اوتھے کھڑی کر دیاں گے، ہیں۔ ٹھیک۔ برتن نچھڑے پئے سارے۔ تھوڑے جیہے خشک ہو لین تے فیر میں اندر رکھ دیاں۔ ہاں۔ تے سنک ہوندا نا تے میں ایتھے کھڑ کے نا تھوڑے چھوٹے موٹے جیہڑے برتن میں آپے ہی دھو لیا کرنے سی تے عمران نوں اینا زیادہ کم نہیں کرنا پینا سیگا۔ تے بس مجبوری ہے کہ میں بیٹھ کے نہیں دھو سکدی تے اس کر کے فیر عمران دھوندے آ۔ تے اج جیہڑا نا چنگی عمران دی نا کلاس لگ گئی۔ کلاس کی، میری مت مر گئی۔ کل وی کل ساگ نے مت ماری ہے تے اج کپڑیاں تے برتناں نے تے گھر دے چھوٹے موٹے کماں باقیاں نے مت مار دتی ہے۔ مقدس، آہ میری گربابی جیہڑی نا، اینوں رکھ دے ٹیڈھی کر کے تاکہ پانی نکل جاوے۔ فی الحال نا اینوں ایداں رکھ دینی۔ ہاں، ایداں ہی رکھ دے جی، ایہہ میری۔ صبح نوں دھپ نکلی آپے سک۔ ہاں جی، ایہہ ربڑ دی گربابی میری بہت زبردست ہے۔ امی نے دیکھو اپنا سٹینڈ بنایا۔ امی نے جتی آ کی۔ ایتھے رکھ دوں؟ ایتھے الٹی کر کے رکھ دے، تھلے کر کے۔ ایتھے ہی رکھ دے، ایتھے رکھ دے، ایتھے رکھ دے اتے، ایتھے۔ میں باقی تھلے بعد چ رکھ لواں گا۔ ہن جی بھر لینے آں پانی۔ بوتلاں ساریاں اکٹھیاں ہو گئیاں۔ چل چک، چک، چک۔ بوتلاں دیکھ لیں تے ڈگ نہ جان۔ نہیں، صحیح ترتیب نال جوڑ۔ اچھا، فیر میں چارپائی چکاں، چک کے جی چارپائی اسی اوتھے رکھنی ہے چھپرے دے تھلے، تاکہ تریل ترول توں بچی رہوے۔ چھیتی کر، مینوں بڑی ٹھنڈ لگ رہی۔ آہ دیگچا پہلے دا ہی کالا سی نا اینا؟ ہاں، ایہہ پہلے دا ہی ہے۔ ہاں، باقی دے باقی صاف ہو گئے۔ یعنی کہ اگے نالوں وی زیادہ، جیہڑا پہلے دا کالا سی نا، ہاں۔ اوہ تسی چمکا دتا۔ زیادہ سی ایتھوں کالا۔ اچھا۔ کرسی چک کے میں اندر رکھ دینا، ایہہ وی باہر پئی پئی گلی ہو جائے گی۔ ایہہ جی اسی بوتلاں جوڑ دتیاں پانی نال بھر کے۔ ایہہ ہن ساڈے کم از کم 5-4 دن جیہڑے نا نکل جان گے ایہدے نال۔ دیگچا جیہڑا نا صبح جا کے دے آواں گے، ہیں؟ ٹھیک۔ آہ ایتھے ٹنگ دیندے۔ ٹنگ دے، ٹنگ دے۔ مقدس، کوئی سرسوں دا تیل مینوں دے دے، میں ہتھاں تے لا لواں، ہتھ میرے سارے پھٹدے پئے سردی دے توں، ہیں؟ باری چ ہی پئے ہونگے، ٹھیک ہے۔ آہ جیہڑی کمرے دی نہیں، ہاں۔ باری، اوتھے بنی دے اتے پئی۔ الحمدللہ جی، گھر دے سارے کم تاں ختم ہو گئے آ تے نال ہی ٹھنڈ وی زیادہ ہو گئی ہے تے اس کر کے ہن جانے آں جی بسترے چ تے ولاگ دا کردے ایتھے ہی اینڈ۔ امید کردی ہاں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔